نہ ہائے علی نہ یا علی و علی و علی، نہ اسی ہائے کرنی ہے تی نہ اسی یا کرنی ہے، اسی تی علی دے محباں، اوے اسی تی علی والے ہاں، اوے اسی تی علی دے غلام ہاں، اسی واہ واہ علی کر سکنے ہاں، نہ ہائے کرن دے کہلا اور نہ یا کرن دے کہلا، تاں علی دا دیوانہ بول کے کہہ رہی ہے نہ ہائے علی نہ یا علی واہ علی واہ علی، نہ ہائے علی نہ یا علی واہ علی واہ علی، وہابیوں کے پیشوا داماد مصطفیٰ علی، نہ ہائے علی نہ یا علی واہ علی واہ علی، علی تو میرا دین ہے، علی تو میرا یقین ہے، علی تو میرا دین ہے، علی میرا ایمان ہے، نہ ہائے علی نہ یا علی واہ علی واہ علی، اللہ اکبر اللہ۔ میرے محترم بھائیو آؤ کون علی ہے، کون علی ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا بستر جیتی قسمت دے اندر آیا ہے، او میرا علی ہے، میں اس علی دے آج تیرے سامنے تذکرہ کر رہی ہوں۔ قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت، جڑا حق نہیں مندا ہے درنو او دین تے نہیں آیا، او جڑا حق نہیں مندا ہے درنو او دین یقین تے نہیں آیا، سمان دشان دا نظریہ عثمان دشان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا، تے جڑا شان عمر دا منکر ہے، جڑا شان عمر دا منکر ہے، او بندہ اج دین تے نہیں آیا، صدیق دا سچ صدیق دا سچ مشکوک ہے، پھر سچ زمین تے نہیں آیا، جڑا حق نہیں مندا ہے ترنو او دین یقین تے نہیں آیا۔ مختصر الحمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے، درود و سلام آقا دو جہاں امام الانبیاء امام المرسلین امام المجاہدین، میرے اور تہاڈے دلاں دی بہار آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس واسطے۔ بھائی کو یاسین صاحب نے فون کر کے کہا میں پہنچ گیا۔ میرے محترم بھائیو، رمضان المبارک دا الوداعی خطبہ جمعۃ المبارک ہے۔ یہ جمعہ ساڈے واسطے بہت ساری یاداں چھوڑ کے جا رہا ہے۔ یہ رمضان بہت ساریاں چیزاں دا سانوں پیغام دے کے جا رہا ہے۔ اس رمضان المبارک دے اندر حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ بڑی بے دردی دے نال پیارے شیر خدا نو شہید کیتا گیا۔ ماں جی فاطمہ، ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نو 17 رمضان المبارک تو
کر گئی ہیں، بہت سارے ایسے مارکے جہادی معروفات ہوئی، اللہ نے فتح بھی عطا فرمائی۔ بہرحال رمضان المبارک دا آخری خطبہ ہے، یہ اندر قاری صاحب دے مشورے دے مطابق شہادت علی رضی اللہ تعالی عنہ اور انہاں دے فضائل و مناقب بیان کرن دا فیصلہ کیتا ہے۔ دعا کرو کہ اللہ پاک صحیح معنی دے اندر سانو سن سنا کے اودے اتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ توجہ کیجیے، غور کیجیے، کون علی المرتضیٰ ہے؟ جن کا نام علی رضی اللہ تعالی داماد رسول فاتح خیبر ابو الحسن کنیت لقب حیدر شیر قرار، اور آپ اسلام دے چوتھا خلیفہ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ۔ آپ دے والد دا نام ابو طالب، والدہ دا نام فاطمہ بنت اسد۔ آپ دی عمر کئی مورخین نے 58 سال لکھی ہے، کئی نے 63 سال لکھی۔ آپ نہروان قبیلے دے نال یعنی کہ گروہ دے نال جہاد کیتا تے اللہ نے فتح عطا کر دیتی۔ انہاں بدبختاں دے کولو شکست برداشت نہ ہو سکی، فتح برداشت نہ ہو سکی، پروپوگنڈا بنایا گیا۔ جدوں تک عرب دی دھرتی دے اتے 3 بندے موجود نے، ادوں تک ساڈا نہروان بندیاں دا کدی اسی کامیاب نہیں ہو سکتے۔ ایک خارجی سن، اسلام دے دشمن سن۔ پہلے نمبر تے حضرت علی رضی اللہ تعالی عنہ نو شہید کرن، دوسرے نمبر تے امیر معاویہ رضی اللہ تعالی، تیسرے نمبر تے حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ۔ یہ 3 صحابہ کرام جنہاں تے جان دے دشمن بنے، اکے دن وار کیتا گیا۔ اللہ تعالیٰ دے فیصلے، حضرت امیر معاویہ تے بھی وار ہویا لیکن بچ گئے۔ عمر بن عاص اس دن مسجد دے اندر نہیں آئے، انہاں دی جگہ تے کوئی اور آیا، انہوں شہید کر دیتا گیا۔ تے حضرت علی رضی اللہ تعالی عنہ تے وار ہویا 18 رمضان المبارک۔ پھر تکلیفاں دے نال لڑدے لڑدے آخرکار 21 رمضان المبارک نو میرے اللہ نو پیارے ہو گئے۔ آپ دیاں تقریباً کم و بیش 9 شادیاں سن۔ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا تو بعد آپ نے 8 شادیاں کی تھی۔ انہاں دے وچوں 14 بیٹے سن، ساری اولاد 14 بیٹے اور 17 لڑکیاں بیٹیاں سن۔ 14 بیٹے تے 17 بیٹیاں سن۔ بہرحال حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا دے بطن دے وچوں حضرت حسن، حضرت حسین اور حضرت محسن رضی اللہ تعالی عنہ یہ پیدا ہوئے۔ بیٹیاں دے وچوں زینب کبریٰ، ام کلثوم کبریٰ اور حضرت رقیہ رضی اللہ تعالی عنہ، یہ حضرت ماں جی فاطمہ دے بطن دے وچوں پیدا ہوئے۔ آئیے حضرت علی رضی اللہ تعالی عنہ اللہ تعالی نے بہت سارے فضائل و مناقب دے نال نوازے۔ کتے صلح حدیبیہ دے موقع تے شرائط لکھ دے، کتے آپ دے بارے فرمایا گیا کہ جنہیں علی نو دکھ دیتا انہیں گویا کہ میں محمد نو دکھ دیتا۔ آئیے ذرا توجہ کیجیے، پیارے علی دا مقام پہلے اپا قرآن پاک وال جائیے، قرآن پاک دے وچوں ثابت کرنے، پھر حدیث مبارکہ وال لاواں گے، اور آپ علی رضی اللہ تعالی عنہ دی شان پہلے، پھر آپ دی شہادت بیان کر کے آپ احباب کو اجازت چاہواں گا۔ اللہ پاک کو دعا ہے
میرا مالک میرا خالق صحیح معنی دے اندر سانو سن سنا کے اودے اتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور دوستان دے پیر و مرشد امام الانبیاء امام الہدا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام دے سینہ پاک تے نازل ہون والا اللہ رب العزت دا قرآن اعلان کرتا ہے، فرمایا محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ فرمایا کہ اے میرا سونا محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم ذرا اپنے گمتیاں نو پیغام دیو۔ اللہ جی کیڑا پیغام ہے؟ فرمایا سورۃ الفتح دے اندر 26واں پارے دے اندر اسی ایک تواڈا ذکر کیتا ہے، نال تواڈے 4 دا ذکر کیتا ہے۔ اتے آیت تو مراد مفسرین نے بھی لکھیا ہے، مورخین نے بھی لکھیا ہے، ترجمہ کرن والیاں نے بھی لکھیا ہے۔ حضرت جی اتی جنت شان نزول بیان کیتا ہے انہیں بھی لکھیا ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اتے تو مراد محمد اللہ دا آخری رسول ہے۔ پھر فرمایا والذین معه اونا جڑے میرے نبی دے نال نے 4 نے، حتیٰ کہ تے تو مراد اور بھی صحابہ کرام نے۔ پہلے نمبر تے فرمایا پہلے نمبر تے میرا صدیق ہے، دوجے نمبر تے میرا فاروق ہے، تیجے نمبر تے میرا عثمان ہے، چوتھے نمبر تے میرا حیدر قرار ہے۔ حضرت جی کون حیدر قرار ہے؟ جنہوں اللہ پاک نے اسلام دا چوتھا خلیفہ بنایا ہے۔ کون حیدر قرار ہے؟ جنہوں اللہ پاک نے میرے محبوب دا غلام رسول بنایا ہے۔ کون حیدر قرار ہے؟ جنہوں اللہ پاک نے میرے محبوب پاک دا دماغ رسول بنایا ہے۔ کون علی المرتضیٰ ہے؟ جنہوں اللہ پاک نے میرے محبوب پاک دے دل دی تسکین بنایا ہے۔ کون علی المرتضیٰ ہے؟ جنہوں اللہ پاک نے میرے محبوب پاک دیاں دعاواں دا حصہ بنایا ہے۔ کون علی المرتضیٰ ہے؟ جنہوں اللہ پاک نے اہل بیت دا چشم و چراغ بنایا ہے۔ فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت۔ کون علی المرتضیٰ ہے؟ کل قیامت تک دن ہوئے گا تی اللہ پاک ہے اج کر کے میرے محبوب نو لواء الحمد والا جھنڈا عطا کرے گا، وہ جھنڈے نو میرا علی پاک تھام کے کھڑا ہوئے گا۔ کون علی المرتضیٰ ہے؟ کل قیامت تک دن ہوئے گا تی میرے نبی دی امت پیاسی ہوئے گی، علی پاک نبی دی امت نو لب لب کے دی اوزے کوثر دا پانی پھیلاندا ہوئے گا۔ کون علی المرتضیٰ ہے؟ جدے بارے نبی پاک نے فرمایا من اذا علی فقد اذانی، جس بندے نے علی پاک نو تکلیف دیتی ہے گویا کہ انہیں میں محمد نو تکلیف دیتی ہے۔ جس بندے نے علی پاک دے نال بغض رکھے آئے وہ ایویں سمجھے کہ جی میں محمد صلی اللہ علیہ وسلم دے نال بغض رکھے آئے۔ جس بندے نے میں علی پاک دے نال علی پاک دے نال کینہ رکھے آئے وہ سمجھے میں محمد صلی اللہ علیہ وسلم دے نال کینہ رکھے آئے۔
کون علی المرتضی ہے جتے بارے آپ حضرت علی پاک فرماندے نے گل سنو لوگو میری گل سنو نا میں کون فرمایا قال علی یغلق فی رجلان محب مفرد و مبغض مفرد حضرت علی پاک فرماندے نے دو گروہ جہنم دے اندر جان گے ایک گروہ ہوئے گا کہ جڑا میرے نال محبت کرن والا ہوئے گا ایک گروہ ہوئے گا جڑا میرے تے نال بغض کرن والا ہوئے گا علی پاک دے کولوں پوچھیا جاندا ہے علی جی جڑا تواڈے نال محبت کرے گا او بھلا کیویں جہنم اندر ٹر جائے گا آواز آندی ہے او میرے صحابیو میرے یارو میرے پروانیو گل سنو نا او انج دی محبت کرے گا جو اللہ دے نبی نے ایک حدود کراس لگایا ہے حد مقرر کیتی ہے حد کراس کر جائے گا وہ لیمٹ کراس کر جائے گا وہ مینو درجہ دے دے گا اللہ دے نبی والا کتے مینو درجہ دے دے گا اللہ والا وہ بندہ جہنم دے اندر جائے گا حضرت جی حضرت علی پاک دے نال محبت و محبت کرنے جیڑی محبت اللہ دے نبی نے دسی ہے حضرت پیار کرنے جیڑا میرے صدیق نے پیار کیتا ہے اسی او پیار کرنے جیڑا میرے عثمان نے پیارے علی تے نال پیار کیتا ہے اسی او پیار کرنے جیڑا پیارے عمر فاروق نے پیار کیتا ہے اسی او پیار کرنے کہ جیڑے 1 لاکھ کموں پہ 24,000 نے میرے پیارے علی پاک نال پیار کیتا ہے اسی او محبتاں کر رہے ہیں علی پاک دے بارے فرمایا گیا من کنت مولا فعلی مولا جتا میں دوستاں میرا علی بھی اودا دوست ہے جتا میں مولا وہاں میرا علی بھی اودا مولا گئے مولا تو مراد مفسرین نے بھی لکھیا ہے حدیث مبارکہ دیاں شرح لکھن والیاں نے بھی لکھیا ہے مولا تو مراد دوست ہے نہیں یقین انداز رجی جا جس مردی مطلب فکر دی لغتیاں کتاباں اٹھا کے ویگنا پتہ لگ جائے گا کہ مولا دا مینا کیے اللہ دے نبی نے مولا دا مینا مولا تی دوست مراد لیا ہے علی میرا دوست ہے علی میرا پرا ہے علی میرا بھائی ہے فرمایا انت اخونا و مولانا اوے اللہ دے پیارے او میرا نبی بول کے کہہ رہا ہے علی میرا دوست بھی ہے تی میرا پرا بھی ہے علی میرا ویر بھی ہے علی میرا چچا زاد بھائی بھی ہے واہ علی میں تیری عظمت تو قربان جاواں علی میں تیرے مقام تو قربان جاواں حضرت جابر رضی اللہ تعالی عنہ حضرت جابر پاک فرماندے نے اج کر کے اللہ تے نبی صلی اللہ علیہ وسلم دے نال گیا ماں ایک جگہ تے پڑاؤ ڈالیا گیا ہے ایک جگہ تے خیمہ لگایا گیا ہے ایک جگہ تے کٹھے ہو جانیا فرمایا میرے پیارے جابر ہون جیڑا بندہ گائے گا میں نبوت والی زبان وچ اعلان کر کے کہہ رہا والنجم اذا غوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى میں اپنی نبوت والی زبان دے وچ اعلان کر رہا وہ بندہ اللہ دی جنت دا چودھری ہوئے گا وہ اللہ دی جنت دا سردار ہوئے گا ویکھیا گیا ہے او میرا پیارا ابو بکر صدیق آ گیا ہے فرمایا صدیق تیرے تے جنت واجب ہو گئی ہے پھر فرمایا ایک گون آئے گا میں اوتے بارے اعلان کر کے کہہ رہی ہوں وہ بندہ بھی جنت دے اندر جائے گا تھوڑی دیر گزریے تب کیا ہے میرا فاروق اعظم آ گیا ہے فرمایا پیارے فاروق تیرے تے جنت واجب ہو گئی ہے تیسری بار اعلان کر دینے فرمایا میرے صحابیو جیڑا ہن بندہ آئے گا وہ اللہ دی جنت دے اندر جائے گا ویکھیا جے میرے نبی دا دل کیویں
تسکین دے نال بھرے ہویا میرے علی دے بارے کیویں دل بے چین ہو گیا ہے میرے نبی دا علی پیارے دے بارے علی دے بارے حضرت نبی پاک فرماندے نے اللہ ہن جیڑا آئے گا اونوں حیدر قرار بنا دے اللہ ہن میرے علی نو بھیج دے اللہ میرے پیارے مولا نو بھیج دے اللہ میرے پیارے فاتح خیبر نو بھیج دے اللہ میرے پیارے علی پاک نو بھیج دے تھوڑی دیر گزریے تے ویکھیا جاندا ہے میرا پیارا علی پاک آ گیا ہے میری نبی دی دعاواں دی مراد آ گیا ہے میرے نبی دے زبان دے وچوں نکلے ہوئے الفاظاں دے او پیارا علی پاک آ گیا ہے کتھے میرے علی پاک دے بارے امت پیار کرتی نظر آتی ہے اج کر کے حضرت ابو سعید رضی اللہ تعالیٰ عنہ دے کول ایک بندہ آیا ہے آ کر کے آکھدا ہے پیاریا سعید بن زید گل سنو نا میں اس دھرتی دے اتے رہن والیاں دے وچوں ایک بندے تے نال بڑا پیار کرنا وا انی ایک محبت کرنا وا اتے تو ود کے مینوں کسے دے نال پیار کوئی نہیں حضرت پوچھیا جاندا ہے دس آن والیا پرونیا آن والیا مہمانا دس سینا کیڑی ایڈی عظیم ہستی ہے کیڑا ایڈا مقام رکھن والا ہے کیڑا ایڈیاں شانہ رکھن والا ہے آواز آندی ہے میں پیار کرنا تی مولا علی پاک دے نال پیار کرنا وا میں محبت دا گزار کرنا وا شیر خدا دے نال محبت دا گزار کرنا وا حضرت علی پاک دے نال پیار کرن والا حضرت سعید بن زید بول کے کہندے نے او تینوں مبارک ہوے تو پیار کرنا ہے اہل بیت دے چشم و چراغ دے نال پیار کرنا ہے او تینوں مبارک ہوے تو پیار کرنا ہے آل رسول دے کفرت دے نال پیار کرنا ہے او تینوں مبارک ہوے تو پیار کرنا ہے مومناں دے دلاں دے قرار نال پیار کرنا ہے تے حیدر قرار نال پیار کرنا ہے واہ پدیا میں تیری عظمت تو قربان جاواں تو محبت کیتی ہے او تے نال کیتی ہے جنوں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا من کنت مولا او جڑا میں جدا بھرا تے دوست ہاں اوے علی بھی ہوتا دوست ہے آ میرے محترم بھائیو اے مقام شرف ملیا ہے تے میرے علی نو ملیا ہے جننے بھی صحابہ کرام گزرے نے ہر صحابی دا اپنا اپنا مقام ہے ابو بکر دا اپنا مقام ہے عمر دا اپنا مقام ہے عثمان دا اپنا مقام ہے حیدر قرار دا اپنا مقام ہے اسی یہ نہیں چاہتے حضرت علی دا مقام ودا کے عمر دا کٹا دیتا جائے اسی یہ نہیں چاہتے علی دا کردار ودا کر کے حضرت عثمان دا کٹایا جائے ابو بکر دا کٹایا جائے عمر دا کٹایا جائے نہیں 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 جو فضیلت علی نو آسمان دے مالک نے دیتی ہے جو فضیلت میرے پیارے رحمان نے دیتی ہے میرے پیارے محبوب نے دیتی ہے جو صحابہ کرام دیندے رہ گئے اللہ دی قسم ہے آج بھی اہل سنہ آج بھی اہل حدیث ہے آج بھی میرے نبی دا امتی ہونے والا آج بھی حیدر قرار نو وہی مقام دے رہا ہے جو آمنہ دلال نے عطا کر چکے اسی غلوب نہیں کر دے اسی حداں کراس نہیں کر دے اسی بغض نہیں رکھ دے کیونکہ ساڈا ایمان ہے جتے حیدر ہے اتے صدیق نہیں ہے اور جتے صدیق ہے اتے حیدر نہیں ہے اور جتے حیدر ہے اتے پیارا عمر نہیں ہے اور جتے عمر ہے اتے حیدر نہیں ہے اور جتے حیدر ہے اتے عثمان نہیں ہے اور جتے عثمان ہے سارے گج کے بولے اتے حیدر ہو سکتا نہیں ہو سکتا ہر صحابی دا اپنا مقام ہے یہ میرے رب دیاں تقسیمہ نے اوے اسی رب دیاں تقسیمہ تیرا دیاں کہ رب نے جی کہہ دیتا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ اوے اسی صحابہ تے راضی ہو گئے ہاں تے صحابہ ساڈے تے راضی ہو گئے نے ہن دوجی تیجی چوتھی قوم نو ٹھڈے پیڑ پئی جاوے او تے مسئلے دا ساڈے کولو حل کوئی نہیں اسی دعا کر سکنے اللہ انہاں دے حال تے رحم فرما دے
فرمایا کہ ادرات دیواکار توجہ کرنا کون علی المرتضی ہے جتے نال پیار کردا ہے آسمان دا مالک بھی پیار کردا ہے کون علی المرتضی ہے جتے نال پیار کردے نے تے نورانی فرشتے بھی پیار کردے نے کون علی الپیارا ہے کون علی المرتضی ہے کہ جتے نال پیار کردا ہے آمنہ دلال بھی پیار کردا ہے کون حیدر کرار ہے جتے نال میرا صدیق تھی میرا عمر تھی میرا عثمان ہے 1 لاکھ تھی کموں پیش چلی 1 لاکھ تھی کموں پیش 20,000 صحابہ کرام بھی پیار کردے نے کون حیدر کرار ہے کہ جتے نال تابعین تے تبع تابعین محدثین کرام تی اولیاء کرام بھی پیار کردے نے کون حیدر کرار ہے جتے نال صحابہ بھی پیار کردے نے تی وہابی بھی پیار کردے نے میں پیار کرنا میں اپنے حیدر کرار نال میں محبت اظہار کرنا اپنے حیدر کرار دے نال حضرت جی توجہ کریے نا کون علی الپاک جتے بارے گیا گیا ہے وہ لوگوں کل وقت آئے گا کل ٹائم آئے گا اللہ پاک ایسا مرد مجاہد خط دے وچوں فتح خیبر نو فتح عطا کر دے گا اج کر کے صحابہ کرام موجود نے جدوں آواز لگائی گئی ہے سارے تے سارے صحابہ دل دے اندر تمنا لے کے بیٹھے نے کل اللہ پاک دے نبی سانو جھنڈا دین گے تی اسی فتح خیبر نو فتح دلوا دیواں گے رات دا ویلا ہوندا ہے میرا صدیق بھی دل دے اندر خوب لے کے بیٹھا ہے میرا پیارا عمر بھی دلیر عمر بھی دل اندر جوش لے کے بیٹھا ہے میرا پیارا عثمان بھی دل دے اندر ولولہ لے کے بیٹھا ہے سارے تے سارے صحابہ سوچی جا رہے ہیں اللہ دے نبی کل مینوں فتح دا جھنڈا دے گا کل اللہ دے نبی مینوں خیبر دا جھنڈا دے گا میں لڑاں گا تی کافراں دیاں گردناں اڑاندا جاواں گا کل میں محراب دی گردن اڑا کے جہنم واصل کر دیواں گا صحابہ کرام تمنا لے کے بیٹھے نے صبح ہو جاندی ہے تا میرا محبوب پاک پوچھ دے نے میرے صحابیوں سارے آگے تھی کوئی رہتا نہیں گیا تے نبی جی سارے دے سارے آ گیا آواز آندی ہے کہ میرا حیدر کرار کتے میرا شیر خدا کتے میرا علی پاک کتے گئے میرا فاتح خیبر آج مینوں نظر نہیں آ رہا آج جن اس میدان دے اندر کلو کے کفار نو للکارنا ہے آج مرد مجاہد نظر نہیں آ رہا آواز آندی ہے کہ سنیا علی پاک دیاں اکھاں درد کر دیاں پئیاں نے فرمایا میرے صحابیوں ایک صحابی جلدی جلدی جاوے میرے حیدر کرار نو لے کر کے آوے میرا حیدر نو لین واسطے صحابی دوڑتا جا رہا دی میرے علی پاک نو آگدا ہے سنیا تیریاں قسمتاں جاگ پئینی تیرے مقدر جاگ پینی تینوں تی اللہ دا نبی بھلا رہا ہے جلدی آنا میدان دے اندر اللہ پاک تیرے ہاتھ دے وچوں فتح دلوانا چاہ رہا ہے کفار نو شکست دلوانا چاہ رہا ہے کفار دے ٹوٹے ٹوٹے کروانا چاہ رہا ہے کفار نو جہنم واصل کروانا چاہ رہا ہے جلدی کرو پیارے علی علی پاک نے اے نیا کیا میریاں اکھاں خراب ہو گئیاں جاؤ میرے نبی نو پیغام دے دیو میں علی پاک دے کلو نہیں آیا جاندہ جاؤ میرے محبوب پاک نو کہہ دیو علی پاک دی طبیعت ٹھیک نہیں ہے علی پاک تواڈے قریب نہیں آ سکدا نہیں میرے علی پاک دڑکیاں لا دتیاں نے دوڑا لا دتیاں نے میں کیڑا خوش نصیب بن گیاں بیٹھا میں کر دے اندر وہاں اللہ پاک نو میرا بیٹھنا اتنا پسند آ گیا ہے اللہ نے میرے نام نو اچھا گھر چڑھیا ہے تی علی پاک قریب آئے نے پوچھیا گیا ہے علی پیارے آکے کیڑی چیز نے آج تینو خیبر دے میدان تو دور کر چڑھیا ہے دسنا پیارے سنیا میں کی دساں میری آنکھاں درد کری جا رہی نے امنہ دلال نے اپنا لوہا مبارک نکالے آئے
پیارے علی پاک دیاں اکھاں تے لگایا کیا ہے علی پاک دیاں اکھاں دا درد انج ختم ہویا ہے کہ علی پاک فرماندے نے میں علی پاک نو کدی درد بھی نہیں ہویا واہ علی میں تیری عظمت تو قربان جاواں واہ علی پیاریا میں تیریاں شاناں تو قربان جاواں علی پیاریا تیری عظمت اللہ پاک نے کیڑی پیاری بنا دیتی ہے اللہ اکبر اللہ نہ ہائے علی نہ یا علی واہ علی واہ علی نہ اسی ہائے کرنی ہے تی نہ اسی یا کرنی ہے اسی تی علی دے محباں اوے اسی تی علی والے ہاں اوے اسی تی علی دے غلام ہاں اسی واہ واہ علی کر سکنے ہاں نہ ہائے کرن دے کہلا او نہ یا کرن دے کہلا تا علی دا دیوانہ بول کے کہہ رہی ہے نہ ہائے علی نہ یا علی واہ علی واہ علی نہ ہائے علی نہ یا علی واہ علی علی وہاں پیوں کے پیشوا دماد مصطفیٰ علی نہ ہائے علی نہ یا علی واہ علی واہ علی علی تو میرا دین ہے علی تو میرا یقین ہے علی تو میرا دین ہے علی میرا ایمان ہے نہ ہائے علی نہ یا علی والی والی اللہ اکبر اللہ میرے محترم بھائیو آؤ کون علی ہے کون علی ہے تی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا بستر جیتی قسمت دے اندر آیا ہے او میرا علی ہے میں اس علی دے آج تیرے سامنے تذکرہ کر رہی ہوں آمنہ دے در یتیم دے بستر دے لٹایا کیا ہے علی پیارے گل سننا آسمان تو پیغام آ گیا ہے میرے محبوب پاک والے میرے سونے محبوبا دنیا تیرے مخالف پروپیگنڈا بنا رہی ہے سائنساں کر رہی ہے کہ تینوں ماد اللہ کے قتل کرن دیا میرے پیارے محبوبا وہ تیرے بارے چالاں چل رہی تے میں اللہ پاک بھی انہاں دے بارے چالاں چل رہی ہوں میں بھی انہاں دے مخالف پروپیگنڈے بنا رہی ہوں میرے پیارے محبوبا اپنا بستر میرے علی دے حوالے کر دیو امانتاں بھی مکے والے ہاں دیا میرے علی پاک دے حوالے کر دیو مکہ چھاڑ دیو تی مدینے وال چلے جاؤ میرے پیارے صدیق نو بھی لے لو نا اج کر کے علی پاک نو بلایا کیا ہے علی پیارے وہ میرے علی پیارے اے بستر میرے اس بستر تے لیٹ جا صبح کوئے گی یہ جڑیاں مکے والے دیاں مانتے نہیں یہ مکے والے دے حوالے کر کے علی پیارے واپس مدینے واللہ جاوی میرے علی دا ایمان ذرا چیک کرو نا علی پاک نو پتہ بھی ہے کافر میرے نبی دے جان دے دشمن بڑے کلے نے میرے نبی دی جان دے پیاسے بڑے کڑے نے ہو سکے گا کہ رات ویلے عملہ کر دیڑے پر علی دا ایمان تا چیک کرنا علی پاک نو پوچھیا گیا علی پیارے جدو تو نبی پاک دے بستر دے لیٹے آسی کیا تیرے دل اندر خوف نہیں آیا تیرے دل اندر ڈر نہیں آیا کافر قتل کر دین گے نبی پاک سمجھ کر کے علی پاک فرماتے نے جدو میں سنیا ہے کہ میرے محبوب پاک نے فرمایا ہے علی پیارے آمانتا واپس کر کے مدینے واللہ جانا ہے تی میں علی پاک دا یقین اتنا پکا ہے اعتماد اتنا پکا ہے سورج مغرب والو تلو دا ہو سکتا ہے تی علی پاک دا کوئی مشرک تا کوئی کافر وال پنگا نہیں کر سکتا جدو تک میں مدینے وال روانہ نہ ہو جاوا محبوب پاک وال نہ پہنچ جاوا ایک کر کے علی پاک بستر تے لیٹے نے اوپر چادر لئی ہوئی ہے تی میرا صدیق آیا ہے آگ دے آقا جی میں صدیق حاضر ہو گیا تی علی پاک آواز لگاندے نے پیارے صدیق میرا نبی بستر چھاڑ کے تی فلاں جگہ تے ٹر گئی
جا میرے پیارے صدیق میرا نبی تیرا انتظار کردا ہے کر چڑھیا تے میرا محبوب پاک روندیا چڑھیا ہے بیت اللہ وال میرا نبی نظر ماردا ہے تے بول کے آگدا کہ بیت اللہ میرا دل نہیں چاہتا میں تینوں جدائیاں پا کر کے چلا جاواں میرا دل نہیں چاہتا میں تینوں الوداع کر کے ٹر جاواں پر تیرے گوانڈی ایڈے ظالم ہو گئے تیرے ہمسائے ایڈے بدبخت ہو گئے انہاں میں محمد صلی اللہ علیہ وسلم دا احترام نہیں کیتا مینوں آج مکہ چھڑنا پہ گیا ہے آج تینوں جدائیاں دیڑیاں پہ گیا آج تینوں الوداع کرنا پہ گیا ہے میرا پیارا محبوب پاک روندیا مکہ مبارک چھڑیا ہے صدیق نو کہا گیا فلا میدان اندر پہنچ جاؤ میرا صدیق روندا جا رہی ہے تے نبی پاک دے جان دا خطرہ دل اندر لے کے جا رہی ہے میں صدیق اپنے نبی تاکہ میں تحفظ کرا میرا صدیق نبی پاک نو لے کر کے تی مدینہ پاک اندر روانہ ہو گئے واہ صدیق میں تیری عظمت تو قربان جاوا واہ مولا علی میں تیرے مقام تو قربان جاوا صدیق تیرے عظمت دے اندر میرا محبوب ہے تیرے حصے دے اندر میرا محبوب آیا ہے تی علی پیاریا تیرے حصے دے اندر میرے محبوب دا بستر پاک آیا ہے واہ علی میں تیری عظمت تو قربان جاوا واہ علی پیاریا میں تیرے مقام تو صدقے جاوا کون علی پاک توجہ کریے حضرت علی پاک نا بدر دا مقام تو بعد نا عید گزر گئی تے عید تو بعد میرا پیارا اج کر کے صدیق دی میرا پیارا عمر پاک میں گل مختصر کراں کہ وقت اجازت نہیں دے رہا میں شہادت ولانا چاہنا وا میں علی پاک دی شہادت دا تذکرہ کرنا چاہنا وا ہن ذرا اشارہ تن بات سن دے جائیے حضرت علی پاک نو کہا جاتا ہے پیارے علی جی اسی تے نبی پاک دی بیٹی دا رشتہ منگیا ہے سانو تا کوئی نہ خان دی اجازت لبی گے نہ انکاری دی اجازت ملی ہے جا علی پیاریا جا چلا جا حضرت فاطمہ دا رشتہ مانگ لے میرا علی پاک آندا ہے آکے دروازے تے دستک دیندا ہے پوچھیا جاتا ہے من دکل باب کون آیا ہے فرمایا آنا علی اللہ تے نبی جی میں علی پاک آ گیا تی علی پاک نو بلایا جاتا ہے بٹھایا جاتا ہے تی علی پاک بیٹھ جاتے رہے تی نبی پاک صلی اللہ علیہ وسلم پوچھتے رہے علی پیارے ذرا اکھاں تا اتا چکنا کیوں سار تلے نیواں کر لیے اللہ تے نبی جی گل بھی ایویں دیے میں گل بھی انج دی لے کر کے آیا جتی وجہ کر کے آج میں علی دا سر اتا نہیں چکیا جا رہا بولتا پیارے علی گل کرنا کی کہنا چاہنا ہے کیڑا پیغام لے کر کے آیا ہے آواز آتی ہے کہ سنیا میں تہاڈی بیٹی دا رشتہ لین واسطے آیا فرمایا علی پیاریا صبر کر جا میں انتظار وہی دا انتظار کر رہی ہاں تے نالے میں اپنی بیٹی دے کول بھی مشورہ کر لینا او تیاں والیوں تی بیٹیاں والیو پہنا والیو اے بیٹی دا حق ہے او تے کول پوچھنا چاہیدا ہے اے تہاڈی لگتے جگر دا حق ہے او تے کول مشورہ کرو او تے کول اجازت لو جو من جاوے تا رشتہ کر دو اگر انکار کر دے اللہ دا واسطہ ہی اے شور کوٹ تو آن والا فقیر ہے تیرے اگے ہاتھ بن کے گزارش کر رہا ہے تیاں تے ظلم نہ کریا کرو تیاں تے زبردستیاں نہ کریا کرو کئیاں پیانا ماواں دے فون آندے نے کئیاں ماواں فون کر کے کہندیاں نے کاری صاحب دعا کر دیو نا کوئی وظیفہ دس دیو جے دے نال میرا خامد میری عزت کرن لگ جائے میرے نال پیار کرن لگ جائے ایڈا ظالم ہو گیا ہے مار دا تی نہیں ویکدا کتے بجدیاں
لگیاں پئیاں نے قاری صاحب جی سوٹیاں دیاں لاشاں پہ جادیاں نے اینک زباد وقت مردا ہے اللہ دا واسطے یتیاں والے ہو اپنی یتیاں تے ظلم نہ کرو اے نہ ہووے قیامت دا دن ہووے تی تواڈیاں تیاں نو مانیاں دا ہاتھ ہووے تی تواڈا گربان ہووے تیاں بیچاریاں نال ظلم نہیں کرنا مشورہ کر لو او تے نال اصلاح کر لو پوچھ لا میری تیے انجنج کر کے فلاں بندے دا رشتہ ہے دس میری تیے تینوں منظور ہے کہ نہیں اگر منظور نہیں ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے بیٹی دی اجازت بغیر نکاح کرے گا میری سنت کی خلاف ورزی کرے گا میرے دین دا مذاق اڑاوے گا میرے اسلام دا مذاق اڑاوے گا اللہ دے پیارے اپنی دین دے مستقبل دے بارے سوچے جدوں بھی رشتہ کرے نا نظرہ توڑا کے نمازی بھی ہے کہ نہیں ہے قرآن پاک پڑھن والا بھی ہے کہ نہیں ہے اے اللہ نال یاریاں لان والا بھی ہے کہ نہیں ہے ایک کلیہ میں دس کے جانا چاہ رہیاں وا اللہ والے او فیصلہ بادیا ابو ہریرہ مسجد دے اندر آن والے گل سن لے او جیڑا نمازی نہیں ہو سکدا جیڑا اللہ دا نہیں ہو سکدا او تیری دھی دا بھی نہیں ہو سکدا او جیڑا میرے رب دے اگے چکن والا نہیں ہو سکدا تیریاں تھیاں دے اگے بھی او چکن والا نہیں ہو سکدا او جیڑا میرے اللہ دا نہیں ہے او جیڑا میرے رحمان دا نہیں ہے او جیڑا میرے خالق دا نہیں ہو سکدا فیصلہ بادیا او کدی تیریاں تیاں دا نہیں ہو سکدا او کدی تیرا پتر نہیں بن سکدا او بے وفائی بڑھے گا تیری دی زندگی حرام جینا حرام کر چھڑے گا اس بات میرے نبی دی سنت علی پاک دے بارے پوچھیا کیا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے فاطمہ نے خاموشی اختیار کی دیئے جدو توڑیاں تیاں خاموش ہو جان سمجھ لو وہ کہ توڑی دی رضا ماندے تی نبی پاک صلی اللہ علیہ وسلم پوچھیا تھی آواز نہیں آئی خاموشی دا مظاہرہ کیتا ہے بلایا گیا ہے علی پاک نو فرمایا علی پیاریا جلدی جلدی تیاری کر لے ہاں میں اپنی بیٹی دا رشتہ تیرے نال کرنا چاہ رہی ہاں تی علی پاک تیاریاں کر کے آ گئے تی علی پاک آ جاندے نے دلہا بن کے میرا علی آ گیا ہے میرے نبی نے ویکھیا ہے صدیق مینوں نظر نہیں آ رہیا مینوں پیارا عمر نظر نہیں آ رہیا مینوں پیارا عثمان نظر نہیں آ رہیا فرمایا علی پیاریا جا میرے عمر نو بھی لے کے آنا میرے پیارے صدیق نو بھی لے کے آ میرے پیارے عثمان نو بھی لے کر کے آ پتہ یہ لگیا کہ میرے علی پاک دا ادو تک نکاح نہیں ہویا جدو تک میرا صدیق تی عمر تی عثمان نہیں آیا پھر میرے نبی پاک نے فرمایا ایک روایت مطابق صدیق نے اپنا نکاح آپ ہی خود پڑھایا ہے پھر میرے محبوب پاک نے تصدیق کر چھڑیے میرے پیارے علی پاک دی شادی ہے میری ماں جی فاطمہ رضی اللہ تعالی عنہا دی شادی ہے کنہ مختصر نظام ہے آج یار تیاں والا دا سی جینا حرام کر دینے اسی پہلے فون کر کے آگنے گالو سنونا اسی 150 بندہ لے کر کے اڑے جی انہاں نو پروٹوکول نہیں دو گے اگر انہاں نو عالی شان کھانے نہیں دو گے طرح طرح دا ریسٹورنٹ بک نہیں کراؤ گے طرح طرح دا میرے جال بک نہیں کراؤ گے اسی توڑی تی دا قتل لین واسطے نہیں آڑا اگر میرے فلاں بیلی نو دی فلاں سجڑ دی یار نو توڑی تی منہ نہیں بکھاوے گی میں اتھے چھاڑی کے ٹور جاواں گا بد بکتا اور تیری بیوی ہے تیری عزت ہے اور تیری عزت ہے تیرے گھر دی چشم و چراغے آج ان لوکاں نو منہ بھی کھاندا پھرنا ہے اللہ دا واسطہ جے تیاں والیاں تے ظلم نہ کریا کرو کئیاں بد بکتا نو تینج بھی چڑھنے فون کر کے پہلے آگ دینے دسو نا تینو کیڑا کیڑا سامان دے رہے ہو دسو نا تینو کی دے جا رہے ہو جے گے زندار فریج بھی دیندے پہ ہو کہ نہیں دیندے پہ سنگار بھی دیندے پہ ہو کہ نہیں دیندے پہ سونا کنہ پا
رہے ہو پھر مینوں سلامی دے اندر کی دئی جا رہے ہو مینوں اگر پراڈو کا نہ دیتی مینوں کرولا کار نہ دیتی مینوں جے موٹر سائیکل دا کار نہ دیتی میں اتھے تواڈی دھی نو چھڑ کے آ جاواں گا اللہ دا واسطے یوں اے تیرے سودے بازیاں نے یوں اے دیا کرے جس باپ نے 20 سال لا کر کے اپنے لگتے جگر نو پڑھاوندا رہ گیا اپنے لگتے جگر نو تعلیم دیندا رہ گیا تو نہیں جاندا او تے باپ بیچارے نے کڈیاں محنتاں مزدوریاں کر کے اپنی دھی نمانی نو پڑھایا ہے کیویں کیویں کر کے اپنی دھی دیاں حفاظتاں کردا رہ گیا ہے اج بد بغتا دنیا تے 2 ٹکیاں دے پیچھے آ کر کے او دھی نو او دی نو مول لین او دی باپ نو بیچارے دے ظلم زیادتی کردہ نظر آ رہا ہے نا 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 کچھ گوے دے دے وے تی او دے باپ دی مرضی ہے کچھ نہ دے وے تو ڈیمانڈ نہ کری حتیٰ کہ ایک روایت اندر آندہ گئے حضرت علی پاک نے اپنا سارا جویدہ بھی بنایا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پوچھا ہے علی پیارے کی کولے فرمایا سنیا ایک سرہ موجود ہے فرمایا جا کر کے دیے نو فروخت کر کے ادھے پیسے حضرت محبوب پاک نو دیتے گئے ادھے اندر فرمایا تو ادھا جا کر کے سامان خرید لے اللہ والیا میرا نبی دنیا تے آیا ہے دین آسان کرن واسطے شادیاں نو آسان کرن واسطے رشتیاں نو آسان کرن واسطے کئی تا عجد بد بھکتی موجود نے جدو رشتہ کران والے نے میں انہاں نو پیغام دینا چاہ رہی اور جڑے رشتے کرواندے نے 20-40 تی 50 ہزارے پہلے ایڈوانس لیندے نے میں فلاں جگہ تے تہاڈا پڑھی لکھی لڑکی دے نال رشتہ کروا دیواں گا اینے پیسے لگن گے اللہ دا واسطہ ہی دین دا کھلواڑا نہ کرو دین دا مذاق نہ بناو لوکاں دیاں دھیاں بہناں دا مذاق نہ بناؤ آج تو کسے دی دھی بہن واسطے انج دیاں مشکلات پیدا کرے گا یاد رکھ لوی کل تیریاں بھی دھیاں اڑیے نی کل تیریاں بھی بیٹیاں گوڑیے نی کل تیریاں بھی بہناں گوڑیے نی کل تیرے نال بھی انج ہوئے گا اے مقافات عملے جیسا کرو گے پیسہ بھرو گے واہ علی پیارے میں تیری عظمت تو صدقے جاواں کون علی ہے جنہوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے شہادت کی خوشخبری دیتی ہے علی پیارے تینوں شہید کر دیتا جائے گا انج کر کے میرے نبی پاک ایک پہاڑ تے کھڑے نے پہاڑ لرزن لگ گیا تے حرکت وچ آ گیا فرمایا پہاڑ تو نہیں جاندا تیرے اتے شہید کھڑے نے صدیق کھڑا ہے رک جا تم جا انج کر کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پیشین گوئی دے مطابق وقت آندا گیا ٹائم آندا گیا ہے حضرت جی ایک نہروان خارجیاں تے نالے حضرت علی پاک دا جہاد ہویا ہے جنگ ہوئی ہے تے اللہ پاک نے علی پاک نو فتح کر چڑی علی پاک نو فتح عطا کر چھڑیے علی پاک نو اللہ پاک نے جت دے چھڑیے علی پاک نا جیت گئنے تینج کر کے خارجی عبدالرحمن بن ملجم جخنم تک کتا انج کر کے آپا دے اندر پروپوگنڈا بنایا گیا ہے ادھوں تک کسی ادھوں تک ایس دھرتی عرب دی دھرتی دے اتے اسی غالب نہیں آ سکتے جدو تک میرا امیر معاویہ زندہ ہے جدو تک میرا شیر خدا زندہ ہے جدو تک عمر بن عاص زندہ ہے انج کر کے حضرت علی پاک رضی اللہ تعالی عنہ حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ شہید کرن واسطے ملجم اٹھیا ہے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ شہید کرن واسطے نزال بدبخت اٹھیا ہے حضرت عمر بن عاص نو شہید کرن واسطے عبداللہ بدبخت اٹھیا ہے اج کر کے مختلف مسجداں دے اندر جایا گیا ہے حضرت علی پاک کوفہ والی مسجد دے اندر موجود نے
18 गालबन 18 रमजान मुबारक दा दिन है। हजरत अली पाक फजर दी नमाज पढ़ान वास्ते जा रहे ने। एक रवायत अंदर आंदा है रास्ते दे अंदर अली पाक दे उत्ते वार कीता गया है। दूजी रवायत अंदर आंदा है ए बद मलजम जेड़ा है जहन्नम दा कुत्ता इंज करके मिंबर दे पीछे छुपी होया है, तलवार दे उत्ते जहर लगाइए ते अली पाक इंज करके नमाज पढ़ा रहे। अल्लाहु अकबर अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। फिर रकू अंदर गए इंज करके अली पाक दे वार कीता गया है। इत्ते मेरे अली पाक दे वार होंदा है। अली पाक इंज करके मुसल्ला ते गिर गए ने। अली प्यारा लहू लुहान हो जाता है। अली पाक दा खून टपकना शुरू हो जाता है। एक सहाबी अगे बढ़ता है, नमाज मुकम्मल करा देंदा है। हजरत अली पाक जिस कातिल बदबख्त नूं पकड़िया जाता है, अली पाक नमाज मुकम्मल होंदी है ते अली पाक फरमाते ने मैनू दसो ना मैनू कौन शहीद करन वाला है, केड़ा मेरे ते जख्म दे वार लान वाला है। आवाज आंदी ओ मेरे सुनिया वाली पाक ए बदबख्त मल जावे। अली पाक फरमाते ने अगर मैं शहीद हो जावा फिर इनू कसास दे अंदर इनू कत्ल कर दिया जे। अगर मैं बच गया मैं ते कोलू बदला आप अली ले लवांगा। मेरे अली पाक इंज करके तकलीफां दे नाल ते जख्मां दे नाल लड़दा लड़दा मेरा अली पाक 21 रमजानुल मुबारक आ गया है। मेरा अली पाक दुनिया तू कूच कर गए। इंज करके आपस दे अंदर दोनों भरा ने। हजरत हसन दा प्यारा मेरा हुसैन है, मेरा मुहम्मद बिन गलबिया आपस दे अंदर परा एक दूसरे दे गले ते नाल लग के रोंदे ने ते अपने बाबे दिया वफादारियां याद करते ने। हजरत जी हजरत हसन रो के आखदा है मेरे भरावा हुसैन छोटा वीर चुप कर जा अपने वापस नहीं आने वाला। हजरत जी जदों बाप दुनिया तो टुर जाता है अल्लाह पाक साया उड़ा लेंदा है। और दुआवां वाला डिपू खत्म हो जाता है और झिड़कन वाला बाप दुनिया तो टुर जाता है। बंदा रोंदा है ते अपने छोटियां छोटियां भरावां नूं दिलासे देंदा है, अपनियां भैणां नूं माणियां दे सिरां ते हाथ रखदा है ते सीने ला के आखदा है नी मेरी धीए मेरी भैणे मैं कोशिश करांगा मैं अब्बू वाला तेनू प्यार देवां, मैं तेनू अम्मी वालियां मुहब्बतां दे देवांगा। मेरी भैणे सबर कर जा, अल्लाह दा हुक्म है ते अल्लाह दा मामला है। आज अब्बू दुनिया तो डर गया है। मेरा हसन भी अपने भरावां नूं दिलासे देंदा नजर आंदा है। मेरा हसन प्यारा अपने छोटे छोटे भैणा भरावां नूं दिलासे देंदा दिया गए मेरिया भैणों मेरे भरावो सबर कर जाओ, चुप कर जाओ ना। मैं कोशिश करांगा बाबे वाला तुहानू प्यार देवा, तुहानू मुहब्बतां देवा। मेरा अली पाक दुनिया तू चला गया है ते मेरा प्यारा हसन अगे बढ़दा है। आ करके अपने बाबा जान दे गुसल दी कफन दफन का इंतजाम करदा है। मेरा प्यारा हसन है, मेरा प्यारा इमाम हसन अगे बढ़दा है, जनाजा पढ़ांदा है। जनाजा पढ़ा करके दी मेरे अली पाक नो मेरा प्यारा हसन आप ही कबर दे अंदर उतार रिया है। अपने बाबे नू कबर विच उतार के दुआवां करन वाला मेरा हसन है। आज हमेशा वास्ते चौथा इस्लाम दा खलीफा रुश्तो हदायत वाला सूरज हमेशा वास्ते गुरूब हो गया है। 21 रमजानुल मुबारक नूं फेरा अली दुनिया तो चला गया। चौथा खलीफा इस्लाम दा दुनिया तो खत्म हो गया। रुश्तो हदायत वाला सूरज गुरूब हो गया। हजरत इमाम हसन रज़ी अल्लाह तआला अन्हु ने हजरत अली पाक रज़ी अल्लाह तआला अन्हु दे दुश्मन कातिल नूं आप ही कत्ल कर छड़िया, क्योंकि बाप दी वसीयत सी मेरा पुत्र अगर मैं जिंदा रहा एदा कसास दा बदला मैं आप ही लवांगा, अगर मैं दुनिया तो टुर जावां
ਇਹਨੂੰ ਨਾਰਮਲ ਬਸ ਇਹਨੂੰ ਕਤਲ ਕਰ ਦਿਆ ਜੇ, ਹੋਰ ਇਹਦੇ ਜਿਸਮ ਤੇ ਜ਼ੁਲਮ ਨਹੀਂ ਕਰਨਾ। ਮੈਂ ਅਲੀ ਪਾਕ ਨਹੀਂ ਜਾਂਦਾ ਮੈਂ ਦੁਨੀਆ ਤੋਂ ਜਾਵਾਂ ਤੇ ਮੈਂ ਕਿਸੇ ਦੇ ਜਿਸਮ ਦੇ ਨਾਲ ਮੁਸਲਹਾ ਕਰਕੇ ਜਾਵਾਂ, ਮੈਂ ਹੁਕਮ ਦੇ ਕੇ ਜਾਵਾਂ। ਐ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਬੇਟੋ, ਮੇਰੀ ਪਸ਼ੀਨ ਗੋਈ ਦਾ ਖਿਆਲ ਰੱਖਿਆ ਜੇ। ਮੈਂ ਨਸੀਹਤ ਜੋ ਤੁਹਾਨੂੰ ਕੀਤੀ ਹੈ, ਉਹਦਾ ਵਸੀਅਤ ਜੋ ਕੀਤੀ ਹੈ, ਉਹਨੂੰ ਪੂਰਾ ਕਰਿਆ ਜੇ। ਐ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਬੱਚਿਓ, حضرت علی پاک رضی اللہ تعالی عنہ نے 63 سال دی زندگی گزار کر کے اللہ نے بڑے بڑے مارکیاں دے وچوں فتح بھی عطا کیتی ہے۔ اللہ رب العالمین نے بڑے بڑے مقام اور رتبے عطا کیتے نے۔ اللہ رب العالمین دے کولو دعا ہے جو کچھ سنیا سنایا ہے، میرا مالک میرا خالق میرے سمے سانو سارے نو او دے اوتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ علی پیارے دے نقش قدم اور انہاں دی ہدایات دے اوتے جو میرے محبوب پاک دے کولو لیا نے، اللہ پاک او دے چلن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔ اور فطرانہ یہ مسئلہ یاد رکھ لو، اسی ساری زندگی سوچنے ہاں فطرانہ دیونا ہے، وہ حالانکہ حدیث مبارک ہے جدو شوال دا چاند نظر آ جائے عید پڑھن تو پہلے پہلے تسی فطرانہ ادا کرو۔ جنہوں فطرانہ کننا ایک دینا ہے، یہ تقریباً 2 کلو 100 گرام بنتا ہے۔ گندہ میں حضرت جی میں ایک بڑی بے درد دل دے نال تو اڈے گزارش کر رہے ہیں، یار سمجھ نہیں آندی اسی کپڑے پائیے برینڈ دے پائیے، شوز پائیے برینڈ دے پائیے، اسی اپنی بچیاں دے کپڑے لئیے برینڈ دے لئیے، اسی کھانے پینے کریے وی آئی پی ریسٹورنٹ تے کریے، جدو فطرانے دی واری آندی ہے اسی غریباں لا کام کرنا شروع کر دینے ہاں۔ وہ خدارا کوئی اللہ تا خوف کریے، اپنی ذات تے لانا ہوئے اسی برینڈ یوز کر دیں، اسی آلہ تو آلہ ریسٹورنٹ دا انتخاب کرنے ہاں، آلہ تے آلہ مال شحال مال دا اسی استعمال یوز کرنے ہاں۔ وہ جدو رب دی دین دی واری آندی ہے اسی گندہ مال بھجنے ہاں، پتہ نہیں سانو ہو کی گیا ہے۔ اوے اللہ دے پیارے ہو، جے رب نے پیسہ دیتا ہے تانا چاہیے دا ہے تسی جو دا کرو، ہو تسی کشمکش دا کرو، ہو تسی آلہ تو آلہ جو میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے طریقہ کار دسیا ہے، تسی 1000 روپیہ کرو، 2000 کرو، 3000 کرو، جو طریقہ کار ہے۔ اتے غریباں نو کیا ہے تسی 2 کلو 100 گرام اینی گندم، چلو اللہ پاک نے تھوڑا دیتا ہے، تسی تقریباً 2800 روپیہ جا کے بنے گا یا 300 روپیہ تسی اے پے کرو۔ اے ساڑھے امیرہ تاجرہ بندے نے بھی وہی کام پھڑ لیا۔ وہ اللہ دے بندے رب نے لکھاں روپے دا مالک بنایا، کروڑا روپے فیکٹریاں دا مالک بنایا، ایڈا بڑا تینو تاجر بنا دیتا ہے تے تو فطرانہ غریبہ والا دا کردا پھرنا ہے۔ یہ تقسیم اللہ نو بھی پسند نہیں آئے گی۔ اللہ کہے گا اینا کچھ میں تینو دیتا، وہ جدو میرے دین دی واری آئی تی غریبہ والا ہاتھ پھڑ لیا، مایا نہیں انج دی تقسیم۔ پھر یا تا اللہ نو کہے اللہ میں نو بھی غریب بنا دے، تھوڑا دے دے، میں پھر لوکاں نو تھوڑے ہی وہ گندہ والا نصاب فطرانہ ادا کراں گا؟ نہیں حضرت جی مہنگے جو طریقہ کار میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دسیا وہ طریقہ کرنا ہے۔ ہن فطرانہ ادا کوئی کرنا چاہے حضرت جی یہ وہ دور سی کہ جدوں کوئی بندہ غریب نہیں ہوتا سی، ماڑے نہیں ہوتے سی، یا اس دور دے اندر صحابہ کرام تو یہ بھی ثابت ہے کہ صحابہ کرام نے آخری عشرے دے اندر بھی ادا کیتا فطرانہ، اس نیت نال کردے سی کہ چلو کوئی ماڑا غریب یتیم اپنی دھیاں بچیاں دے کپڑے لے لے گا، ٹائم نال دئیے تاکہ وہ کسی کام کاج لا لوے۔ وہ اسی عید پڑھن والے دن لوکاں دے دروازے کھڑکاندے پھرنے آ فطرانہ پھڑیا جے، وہ 4 روپیے پھڑیا جے، وہ گندہ پھڑیا جے، کادا تیرا فائدہ یار اس وقت دین دا، ٹائم نال دے۔ وہ کوئی بیچارہ غریب اپنی دھی وہ اپنے پتر دے کپڑے خریدے، اودے منہ وچ دعا نکلے رمضان دے مہینے دے اندر اللہ تیرے بخت بلند کر دے وے، اللہ تیرے واسطے جنت دے دروازے کھول دے وے، اے اللہ نے جہنم دے دروازے بند کیتے نہیں، اے اللہ ادھے ذریعے اللہ رحمت عطا کر کے تینو جنت دا چودھری بنا چھڑے۔ اس واسطے فطرانہ اجے تہیہ کر کے جاؤ، شام تو پہلے پہلے یا کل تک اپنا فطرانہ ادا کرو تاکہ کسی غریب یتیم دا بھلا ہو سکے۔ ایک اور گل یاد رکھ لو، میں بڑی بے درد دل دے نال کر رہا، میں کسی ادارے دا مخالف نہیں، میں کسی مدرسے دا مخالف نہیں، کیونکہ اسی بھی مدرسے دے اندر پڑھیا، لیکن جو آپ صلی اللہ علیہ وسلم دا طریقہ کار ہے، آپ نے یتیمہ
مسکیناں دے بارے کہا ہے ماڑے بندے نو دین دا حکم آیا ہے لہذا اپنے گھر دے اندر پہلے اپنے رشتہ دار اندر نظر دوڑانی ہے رشتہ دار اندر کوئی بندہ نظر نہ آئے پھر محلے اندر نظر دوڑانی ہے محلے اندر بندہ نظر نہ آئے پھر دوسرے محلے اندر جانا ہے پھر محلے اندر بندہ نظر نہ آئے پھر تہاڈا حق بندا تسی ادارے اندر دے دیو پھر تہاڈا حق ہے تسی مدرسے اندر جس اندر یتیم مسکین بچے پڑھتے نے انہاں دا دروازہ کھڑکا کے ادارے دا قاری صاحب محترم نو جا کے دے دیو پھر جا کے تہاڈا حق بندا ہے غریب بیچارہ گوانڈی مر رہی ہے اور رشتہ دار بھکھا زہر دیاں گولیاں کھا کے مر رہی ہے اوے اسی ادارے دے دروازے کھڑکانے ہاں اوے اسی جا کے دوسرے دے دروازے کھڑکانے ہاں آپ نے فرمایا سب تو پہلے تیرا رشتہ داراں دا حق ہے پھر گوانڈیاں دا حق ہے پھر تیرے نال والے محلیاں دا حق ہے پھر جا کے تو اپنی فاؤنڈیشن پھر ادارے نو جا کے دے اور جنہ 4 دن دسترخوان رمضان اندر لگائے انہاں نے تواڈے کو فطرانے دا مسئول مطالبہ کر دیتا زکات دا مطالبہ کر دیتا اللہ دا واسطہ جے انہاں چور دروازے تو بچ جاؤ انہاں دا حق بندا ہے او جڑیاں بیچاریاں ماواں او جنہاں دے سراں تو خامد اٹھ گئے انہاں دے سر تو سایہ خامد والا ختم ہو گیا ہے انہاں دا حق بندا ہے انہاں دا حق والیاں نو پہنچاؤ اے نہ ہوے نہ حق والیاں نو دیندے رہو قیامت دا دن ہوے اللہ پوچھے گا میں تینو زکات دا حقدار بنایا سی تے انہاں نو جا کے دیندا رہ گیا او جڑے 4 دن رمضان دے اندر سحریاں افطاریاں کران واسطے تصویراں بنا کے لوکاں نو سوشل میڈیا تے ورگلان واسطے اپلوڈنگ کیتی گئی او سانو زکات دیو سانو فطرانے دیو اسی حقدار ہاں اللہ دا واسطہ جے او غریباں دا حق غریباں تک پہنچڑ دیو مسکیناں دا حق مسکیناں تک پہنچڑ دیو اے ولی وارث نے اللہ پاک سانو عمل کرن دی توفیق عطا فرمائے قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ